محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ پیغمبر انقلاب کانفرنس سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دی بزم چیان والیو، آقا دی بزم چیان والیو، لیکھا نو چمکان والیو، آؤ رب وال نظرہ لائیے، آؤ رب وال نظرہ لائیے، نبی تے پاک درود پہنچائیے صلی اللہ علیہ وسلم۔ پردے صدا درود جو نبی اتے انہاں تائیں رحمتاں ہوندیاں نے، جد بھی پڑھیے درود حضور اتے دور کل مجبوریاں ہوندیاں نے۔ اللہ دی قسمیں قدوسی درود پڑھیاں، اللہ دی قسمیں قدوسی درود پڑھیاں، آساں ساریاں پوریاں ہوندیاں نے۔ ماشاءاللہ اب میں جناب قاری عمر یزدانی صاحب کی سجائی ہوئی محفل میں دعوت خطاب دیتا ہوں۔ میری جماعت کے ابھرتے ہوئے ستارے خطیب لاجواب تشریف لا رہے ہیں۔ آپ کے سامنے گفتگو کرنے کے لیے جناب حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب، ان سے قبر رب العالمین کے نام کو بلند کریں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، پیغام مصطفیٰ۔ تشریف لا رہے ہیں جناب حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اف ولا تنہرهما وقل لهما قولا کریما جاواں صدقے مہمان دے نام تو جاواں صدقے مہمان دے نام تو ماں آکھیاں سینے او ٹھنڈ پیندی ویرو جدوں پیار نال ماں کہیے انج لگ دے جویں ہونٹاں تے کھنڈ پیندی تے جیڑا گستاخ ماں اپنی دا توجہ ہے تے جیڑا گستاخ ماں اپنی دا انہوں دوواں جہانا چو پھنڈ پیندی او جنہ فرما برداری کیتی ہے ماں اپنی دی اونا دی یارو کدے نی پنجے کنڈ پیندی حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑھائی یکتائی اللہ واسطے ہے جو ساری کائنات دا مالک بادشاہ عزت ذلت دا مالک ہے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردہ نشین ماؤں اور بہنوں رب العالمین دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سنو سب نو اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے دعا ہے اللہ ساڈا آؤنا مل بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات میرے ذمہ جو مضمون عنوان لگایا گیا ہے عظمت والدین اس حوالے نال ایک دو باتاں عرض کرنا چاہنا دعا ہے اللہ منو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور ایک مسافران دعا کرنا اللہ بڑے نوجوان بزرگ ساتھی جتھو جتھو چل کے آئے نے قدم قدم تے انہاں دے گناہاں نو معاف فرما کے اللہ نیکیاں اندر تبدیل فرمائے حضرات صحیح مسلم دی حدیث سننا میں بلا تمہید اپنی بات دا آغاز کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر تشریف لے آئے تو آقا کائنات نے ممبر تے
پہلی پوری تے قدم رکھیا جس ممبر دے بارے اللہ پاک نے دسیا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ. میرے پیغمبر نے ممبر دی پہلی پوری تے قدم رکھیا، فرمایا آمین، دوسری پوری تے بھی آمین اور تیسری تے بھی آمین. توجہ کرنا. تو صحابہ کرام پوچھے آقا اے آمین آمین کی وجہ ہے؟ فرمایا حضرت جبریل امین نوریاں دے سردار حضرت جبریل کھڑے سن. فرمایا آقا اللہ پاک نے تینہ بندیاں تے لعنت فرما دیتی ہے. فرمایا آقا کیرے تین بندے؟ فرمایا پہلا بندہ او ہے جدے سامنے میرا نام لیا جائے محمد صلی اللہ علیہ وسلم، جو نبی دا نام سن کے درود نہیں پڑھدا، ایسے بندے تے اللہ پاک دی بھی لعنت ہے، نوریاں دے سردار جبریل دی بھی لعنت ہے، اور آمینہ دے لال نے بھی اس بندے تے لعنت فرما دیتی ہے. ذرا مسجد عائشہ دا حال گون جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم. دوسرا بندہ فرمایا جو رمضان دا مہینہ پا کے اللہ کو لو گناہاں دیاں معافیاں نہیں مانگدا، ایسے بندے تے بھی اللہ دی لعنت ہے. تیسرا بندہ جو میرا عنوان ہے، فرمایا جدی زندگی اندر ماں باپ زندہ نے، ماں باپ حیات نے، انہاں دا عزت احترام نہیں کردا، خدمت نہیں کردا، ایسے بندے تے اللہ پاک دی بھی لعنت ہے، فرشتیاں دی بھی لعنت ہے، آمینہ دے در یتیم محمد نے بھی لعنت فرما دیتی صلی اللہ علیہ وسلم. والدین دا ادب کرنا عمل بہت بڑا ہے حضرات. اس عنوان دی معاشرے نو بڑی ہی اشد ضرورت ہے. توجہ کرنا. میں چند منٹاں دے اندر ایک دو باتاں عرض کرنا چاہنا. بڑے پیارے انداز نال تشریف رکھو، دل جمی نال بیٹھو. علماء کرام تقریر کتاب اندر مسجد اندر موجود نے، مگر نام لواں تے میرا ٹائم ختم ہو جائے. ذرا محبت نال شوق نال ذوق نال تشریف رکھنا. اور جدوں اللہ دا قرآن پڑھیا جائے محبت نال شوق نال سبحان اللہ پڑھنا، اللہ تاکہ نالو نال نیکیاں اندر بھی اضافہ فرماندے جان. توجہ اللہ دے قرآن دی دعوت اور مالک کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں. عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا. اللہ دے قرآن دی دعوت لوگوں میں ہر جگہ ہر بستی دے اندر اپنی بات دا آغاز ان الفاظاں تو کرنا چاہنا. لوگوں اللہ دا قرآن آیا، دنیا دیاں ساریاں کتاباں دے اندروں قرآن آلہ ہے. جس پیغمبر دے سینے تے آیا اس پیغمبر دے بارے میرا عقیدہ تے ایمان سنے آجے. او لوگو والضحیٰ دے چہرے والا، واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والا، علم نشرح لک صدرک دے سینے والا، ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والا، وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما دے پیارے ہتھاں والا. یا ایوہ المزمل، یا ایوہ المدثر دی کالی کملی والا، او اچھی شان والا، اچھی آن والا، بھلے باغ والا، بھلے راج والا، او لڑ لگے آمدی بھلی لاج والا. میرے اویرم اللہ دا قرآن بولے وَقَضَى
ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ فرمایا لوگو والدین دا ادب کرنا، والدین نال احسان کرنا، اما یبلغن عندک الکبر احدہما، فرمایا اگر انہاں دے وچوں ایک یا دو میں بڑھاپے اندر پہنچ جاون، اف ولا تنہرہما وقل لہما قولا کریما، فرمایا انہیں اگے اف بھی نہ کرے آجے، انہاں دا ادب احترام کرے آجے، انہاں دی عزت دا خیال کرے آجے، دنیا تے انہاں دی عزت دا خیال کرو گے آسمان والا رب تھاڑے تے راضی ہو جائے گا۔ اور لوگو اللہ دا قرآن دوسرا مقام سنے آجے، فرمایا وَبِرُّ الْوَالِدَيْنِ احسانا وَبِرُّ الْوَالِدَيْهِ احسانا، فرمایا والدین نال احسان کرنا۔ اور قرآن پاک اندر کئی مقام تے مال کے کائنات نے والدین دے ادب دا دسے آوینا۔ اور لوگوں کی مقام ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک اون والا آیا تے اندر آقا کدی خدمت کرم کدا حق زیادہ، فرمایا اپنی ماں دی خدمت کرے آکر، پھر سوال کیتا آقا کدی خدمت کرم کدا میرے تے حق زیادہ، اور لوگوں میرے پیغمبر نے آکھیا ماں دی خدمت کر، پھر تیسری مرتبہ سوال کیتا آقا کدی خدمت کرنی ہے، فرمایا اپنے والدین دا ماں دی ادب کرنا، ماں دی خدمت کرنی ہے۔ چوتھی مرتبہ پوچھے آقا فرماندے نے اپنے باپ دی بھی خدمت کرنی ہے۔ لوگوں اے نہیں کہ باپ دا مقام تھوڑا، باپ دی عظمت تھوڑی ہے نا، باپ ایک بہترین میرے آقا فرماندے نے جنت دے دروازیاں چو ایک دروازہ، حضرات توجہ کرنا جدوں تک جنت دا دروازہ کھلنا نہیں اندر جا سکدے، نہیں جا سکتے، توجہ کرنا، والدین دا ادب کرنا۔ ایک اور آیا حضرات اس ادب وال توجہ کرے آجے، اس بات نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جانا۔ حضرت معاویہ بن جہمہ رضی اللہ تعالی عنہ آئے نے آقا فدا کا امی و ابی یا رسول اللہ، آقا ایک سوال کرنا چاہنا، میرے پاک آقا فرماندے نے بول معاویہ کی کہنا چاہنا۔ اور لوگوں مسجد عائشہ اندر آنے والوں، چنگی امر صدو دے رہنے والوں، لاہور دے غیور مسلمانوں، اس بات تے غور کرے آجے۔ حضرت معاویہ بن جہمہ آقا میرا دل کر دے میں اللہ دی راہ دے اندر کٹ جاواں، شہید ہو جاواں، میں اللہ دا قرآن پڑھے آوے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، فرمایا جڑا اللہ دی راہ دے اندر کٹ جاوے، شہید ہو جاوے، اللہ انہوں جنت دا حقدار بنا دیندے نے۔ آقا میرا دل کر دے جہاد کرنو، میرے آقا فرماندے نے معاویہ ماں زندائی، آقا امی زندہ نے، فرمایا جا جا کے ماں دی خدمت کر، جا جا کے ماں نال محبت کر، جڑی تو جہاد کر کے جنت لینی ہے، اللہ نے او جنت تیری ماں دیاں قدماں تھلے رکھ دیتی ہے۔ فرمایا نہ جامی جہاد تے جری تو جہاد کر کے کٹ کے جنت لینی ہے، اللہ نے تیری ماں دیاں قدماں تھلے رکھ دیتی ہے، جا خدمت کر۔ حضرات ماں باپ دا مقام کتنا ہے؟ آئیے تیسری بات سننا، میرے اور تسان دے پیر جناب محمد عزیزان من آمیر مسلمان میرام، اللہ دے قرآن دا دوسرا مقام سننا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم
सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। फरमाया बाबरकत ज़ात अल्लाह दी जिन्हें अपने बंदे नू आसमान ते बुलाया, मस्जिद हराम तो लैके मस्जिद अक्सा तक जिन्हें मेरे पैगंबर नू बुलाया। और लोगों मेरे आका फरमांदे ने मैं मिराज दी रात आसमान ते गया वां, जन्नत वेखी जहन्नम देखिए, मुलाकातां होइयां नबियां रसूलां नाल। और लोगों मेरे आका फरमांदे ने मैं जन्नत दी सैर कर रहा, मैं देखिया जन्नत दे अंदर बड़े खूबसूरत महल नजर आए ने। आका फरमांदे ने मैं देखिया कि हल महल दी खुशबू वखरी है, हर महल दा अंदाज वखरा वे। देखिया मेरे पैगंबर फरमांदे ने मैं जन्नत दी सैर कर रहा वां, मैं वेखिया जन्नत दे अंदरों अल्लाह दे कुरान दियां आवाज़ां आ रही ने, कोई अल्लाह दे कुरान दी तिलावत कर रहा वे, अंदाज मोहब्बत दा अंदाज बड़ा प्यारा कुरान पढ़ रहा वे। मेरे आका फरमांदे ने जिबरील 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 लब्बैक या रब दे हबीब की हुक्म है। फरमाया कौन है जड़ा जन्नत दे अंदर अल्लाह दे कुरान दियां तिलावतां कर रहा वे। आका कोई नहीं कुरान पढ़ रहा। फरमाया सोने महबूबा तुहाडा एक सहाबी हजरत हारिसा बिन नुमान दा नाम है, जदों भी कुरान जमीन ते पढ़दा वे अल्लाह दे कुरान पढ़न दी आवाज़ जन्नत दे अंदर पहुंचा देंदे ने। वजह की ये लोगों तवज्जो करे आजे जरा। मेरे पाक आका फरमांदे ने हारिसा बिन नुमान किथे वे मस्जिद दे अंदर। मेरे आका सवाल कीता, वेखिया हजरत हारिसा बिन नुमान आ रहे ने। फरमाया आका आका क्यों बुलाया? फरमाया हारिसा केरे अमल करना में, जिन्ना अमलों दी वजह तो कुरान जमीन ते पढ़ना में अल्लाह ने तेरे कुरान पढ़न दी आवाज़ जन्नत दियां हूरां नू सुना दी है। हजरत हारिसा बिन नुमान आंदे ने आका अमल ते कोई नहीं सोने, लेकिन मेरी जिंदगी दे दो अमल बड़े पक्के ते बड़े मजबूत ने। फरमाया हारिसा केरे अमल करना, मस्जिद दे अंदर आने वालों सहाबी दे अमला अमल गौर करे आजे। हजरत हारिसा बिन नुमान आंदे ने आका बिला नागा अल्लाह दे कुरान दी तिलावत करना वा, रोजाना कुरान पढ़ना वा। दूसरा अमल एवे कि अपने वालिदैन दी इज्जत करना वा, वालिदैन दा दिल नहीं दुखांदा, वालिदैन दा अदब करना वा। मेरे आका फरमांदे ने हारिसा तेरे इन्हां दो अमलां दी वजह तो कुरान जमीन ते पढ़ना में अल्लाह ने तेरे कुरान पढ़न दी आवाज़ अर्शे बरीर ते पहुंचा दी है। कितने अमल? दो। मस्जिद दे अंदर बैठे हो, हाथ खड़ा करके कहो कि इंशाअल्लाह रोजाना फजर तो बाद अल्लाह दे कुरान दी तिलावत करांगे। जड़ा करेगा जरा हाथ खड़ा करे ताकि आउंदा मुल पै जाए। दूसरा अमल वालिदैन दा अदब एहतराम करना। मैं आखिरी बात करा तवज्जो लोगो, इन्हां माँ बाप दियां मुहब्बतां, माँ बाप दा प्यार पता कदों याद आउंदा है? जदों ये नेमत खुश जाए, ये नेमत चली जाए, फिर खुशियां दे मौके ते आउंदे ने, लेकिन इन्हां दियां मुहब्बतां दे अंदाज याद आउंदे ने। नहीं यकीन? आओ एक मैं जन्नती औरत दी तुहाडे नाल मुलाकात करावां। ये कौन है? जिन्हों मेरे आका फरमाया फातिमा तू जन्नती औरतां दी सरदार है। हजरत फातिमा वक़्त केरा हजरत अली कहो रज़ी अल्लाह ताला अन्हु नाल सैयदा दा निकाह होने वाला है। तवज्जो करना अजीजा ने मन लोगों कुरान सुने आजे। वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा
اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ فرمایا لوگو والدین دا ادب کرے آجے، احسان کرے آجے دنیا تے، والدین راضی ہون گے آسمان والا راضی ہو جائے گا۔ اور لوگو انہاں دیاں محبتاں دا انداز بڑا پیارا، محبتاں شفقتاں دا۔ اور لوگو اس مجمع دے اندر ایسے لوگ بیٹھے ہوئے نے، کسے دی ماں دنیا تو چلی گئی، کسے دا باپ چلا گیا، دعا کرنا اللہ کسے دے والدین زندہ نے تا حیات سایہ سلامت روے۔ والدین تو بغیر انج لگ دے کسے چھاویں چوک کے تو 15-60 دیتا وے۔ اور لوگوں پوچھیا کر میرے بھائی احسن سجاد پٹی صاحب بیٹھے ہوئے نے، والد دنیا تو چلے گئے، زندگی دے ایام کیویں دے گزر دے نے۔ اور لوگوں حضرت سیدہ دا نکاح حضرت مولا علی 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 حضرت شیر خدا مولا علی نال نکاح دا ویلا آیا۔ حضرات توجہ کرنا، کسے آکھے یا فاطمہ آج کتنا حسن چمک رہے آوے، کاش تیری ماں ختیجہ زندہ ہوندی، آج تینوں محبتاں نال آج پیار نال کروں بھی دیاں کر دی، تیرا تے ویر بھی کوئی نہیں۔ حضرت سیدہ دیاں کھاں ڈولیاں، اور لوگوں توجہ کرے آج سیدہ رو رہیاں نے، ادھروں میرے مصطفیٰ نو دسیا آقا اندر بیٹھی رو رہی ہے۔ اور لوگوں بیٹیاں دے رونے ماپیاں کولوں ویکھے نہیں جے جاندے، میرے پیغمبر دا دل ہل جاندا ہے، میرے آقا دیاں اکھاں دے اندر اشک بار ہویاں، آنسو نکل آئے نے۔ فرمایا کی ہویا میری بیٹی نو؟ سیدہ سب تو چھوٹیاں نے، 6 یا 7 سال دی میرے پیغمبر دی بیٹی ہے، آج نکاح دا ویلا آیا، اجے تھوڑی دی جوانی دے اندر آج سیدہ دا رونا میرے مصطفیٰ نے ویکھیا۔ میرے آقا اندر گئے نے، آکھیا بیٹی کی ہویا؟ آندی ہے ابو جی ابو جی ابو جی ابو آج کروں چلیاں، آج ماں دا پیار یاد آ گیا وے، آج امی دی ختیجہ دیاں محبتاں یاد آ گئیاں نے، آج ماں ہوندی تے محبتاں نال کروں میں دیاں کر دی، آج ماں دنیا تو چلی گئی ہے۔ ابو جی خوشیاں دے موقع خوشیاں نہیں لگ دیاں، ابو جی میرا ویر بھی کوئی نہیں، کاش آج قاسم تے ابراہیم عبداللہ زندہ ہوندے، اپنی ہمشیرانوں محبت نال شوق نال کروں بھی دیاں کر دے۔ او شالا نہ مرن ویر کسے پہنا دے تے نہ ہون نمانیاں پہنا، جس پہن دا ویر نہ کوئی انہیں کی دنیا تو لینا، تے ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں، او در در تو تکے پہن او نانو مر گئیاں جنہ دیاں ماواں، تے ماواں والے ماواں دے ول سو فریاد لے آون، تے مویاں ماواں والے رو کے اپے چپ کر جاون، باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی، ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی، او سیاں نال میں کھیڈن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگاں، ماں ہوندی تے ہوڑ چروندی پیو تو منگ دی سنگاں۔ سیدہ نساء رو رہیاں نے، جنتی شہزادی رو رہی ہے، ابو اج ماں دا پیار ویران دیاں محبتاں یاد آئیاں۔ میرے آقا فرماندے نے فاطمہ چپ ہو جا بیٹی، خاموش ہو جا، تینوں تے اے پتہ کوئی نہیں تیرے بابل نے کیویں دی زندگی گزاری ہے، ہجے تے میں دنیا تے آیا بھی نہیں سا۔ باپ عبداللہ دا سایہ اٹھ گیا، اگر آیا 6 سال دی عمر، حضرات توجہ کرے آج ذرا، 6 سال دی عمر میں آکھیا امی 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 میرا بابل نظر کیوں نہیں آندا، میرا باپ کتھے وے؟ تے ماں آندی ہے بیٹا تیرا بابل اتھے چلا گیا جتھوں مڑ کے کوئی واپس نہیں آندا۔ فرمایا امی جان
مینوں ابو دی قبر تے لے چلو. میرے آقا سوال کیتا. حضرت اما جی آمینہ نے سردار عبد المطلب کو اجازت لئیے میں نان کے لے جاواں اس اپنے شہزادے نو اے باپ دی قبر دکھا لے آواں. حضرات میرے آقا علیہ السلام دی انگلی پکڑی ماں چل دی جا رہی ہے. چل دیاں لوگوں پیغام آیا جڑا ہس دے وس دے کراں دے اندر اجہار پا دین والا کیڑا. کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون. راستے دے اندر ہجے مکہ بھی دور درمیان دے اندر مقام ابوا دی جگہ آئیے. حضرت اما جی آمینہ دیاں طبیعتاں خراب ہو جاندیاں نے. انج لگ دے میں ساواں والی ڈوری ٹوٹ دی جا رہی ہے. لوگوں پتا جے نا بیٹا چھوٹا جہا معصوم بچہ وے اج ماں نے سینے لا لیا. آکھیا بیٹم دل اندر آساں بریاں سن میرا شہزادہ جوان ہوئے گا ادنوں جوانیاں ماں دے ویکھاں گی بیٹا لیکن تیریاں محبتاں تیریاں جوانیاں ماں دیاں ویکھنیاں نصیب نہ ہوئیاں. آدھے بابا جی بولے تے آندے نے مکہ دور تے دور مدینہ تے خیشا خبر نہ کوئی ہوے چ پردیش مقدر والی تے بات برابر ہوئی. تے میرے آقا نو سینے لا لیا. کن ماں نے سینے لایا تے پتہ کی آندیاں نے لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی. لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی. تے بلا لیا ام ایمن نو. حضرت اما جی آمینہ ہاتھ بن لے. اے ام ایمن میرے شہزادے نو رون نہ دیویں. اے دے نال باپ والا پیار کری اے دے نال ماں والیاں شفقتاں کری اے دے نال محبتاں کری اینوں نکندہ نہ لگ کے رون نہ دیویں. حضرت ام ایمن لیا نال میرے مصطفیٰ نو جا رہیاں چل دیاں اور لوگوں میرے پیغمبر غم زدہ پریشان ہوئے نے نا. ایک وقت پھر ایسا آیا صحابہ کرام نال تے میرے آقا قبرستان وال جا رہے نے. آکھیا السلام علیکم یا اہل القبور. آکھیا تے ایک ٹیری تے میرے آقا بیٹھ گئے. آقا دیاں اکھاں ڈول گئیاں. صحابہ پوچھ دینے آقا کی دی خبر ہے؟ فرمایا میری ماں دی خبر ہے 6 سال دی عمر دے اندر چھڑ کے ایتھے ڈیرے لائے نے. میرے آقا قبر تے بیٹھ کے رو رہے نے. آندے نے امی اج زندہ ہوندی اج ویندی اللہ نے تیرے پتر نو یاسین دیاں سرداریاں عطا کر دتیاں نے. ماں اج زندہ ہوندی تے ویندی اللہ نے تیرے پتر دے بارے قرآن اندر اعلان کر دیتا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین. میرے آقا انج قبر تے بیٹھے کسے اہل دل نے ویکھیا تے نقشہ کھچیا. الفاظ بڑے پیارے پتہ کی آندا ہے بیکھے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے او بیکھے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو قرار نہیں ہوندا اٹھ ماں کر چلیے موڑیا مکھ میں تو کیری گلوں مائیں نی ایڈی دور آ کے ایتھے ڈیرے کا تو لائے نی پت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے نہیں لوندا اٹھ ماں کر چلیے مل
لینا اما مینو مثال تیرے پیار دی آئے دن میں تو جندری سوار دی جد رس جاواں کوئی نہیں مناوندا اٹھ ماں کر چلیے تو تے اما میرے کولوں وکھ نہیں سہوم دی مینوں کچھ ہوندا تے تو اچھی اچھی روم دی ہاتھ جوڑ جوڑ پتر مناوندا اٹھ ماں کر چلیے دکھ سکھ جڑ کے تو اما مینوں پالیا ہویا میں جوان تے تو دور ڈیرا لا لیا دکھ شامل دے کوئی نہیں بنڈوندا اٹھ ماں کر چلیے اور لوگوں پھر اللہ دا قرآن بولے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کریما۔ حضرات والدین دا ادب کرنا احترام کرنا بہت بڑا عمل ہے۔ اگر دنیا تے ماں باپ تیرے تے راضی ہو جان گے آسمان والا رب بھی تیرے تے راضی ہوندہ اعلان کر دے گا۔ اللہ کی دعا ہے اللہ شیمانیہ دے اندر والدین دی عزت احترام کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ فقیرانہ آئے صدا کر چلے، بھائیو خوش رہنا، دعا کر چلے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔